جڑے پریشان نے انہاں دیاں پریشانیاں دور فرما اللہ جی سارے جتنے گناہ نے اللہ جی اپنی رحمت دے نال معاف فرما اے میرے اللہ جی تیرے بندے تیریاں بندیاں دوست بزرگ ماں پہنا بیٹیاں ہاتھ پھیلا کے چومے دا دینے تیرا نام دا چوائے اللہ جی پتہ نہیں انگا چوائے چنائے اے میرے اللہ جی جدو دنیا نو چھڑ کے جائیے تے سن آخری ویلے کم نصیب فرما آمین اے میرے اللہ جی سن سار پانچ وقت نمازی بنا دے اے میرے اللہ جی جیسی روزے رکھنے اللہ اپنی بارگاہ در قبول منظور فرما اے میرے اللہ جی سن روزے دے تقاضے نو پورا کرنے توفیق عطا فرما اے میرے اللہ بڑی گنہگاراں بڑی خطاکاراں بڑے پاپیاں نہ ساڈی علم نہ عقل نہ عمل نہ شکل اے میرے اللہ تو دعا دے سننے والا ہے اللہ جی جدو کل کے امن دا دن ہوئے تے اپنا سایہ نصیب فرما اے میرے اللہ جی کل کے امن دے دن نبی دے عطا وچ روزے کوثر دے جام پلا اے میرے اللہ جی اے میرے اللہ جی تواڈیاں رحمتاں دے دروازے کھلے نے وا ابواب السماء فتحت ابواب السماء وفتحت ابواب الرحمن وفتحت ابواب الجنہ اے میرے اللہ جی جنت کے دروازے بھی کھلے نے اللہ جی جنت فردوس دے اندر اپنے نبی دا گوان نصیب فرما اے میرے اللہ جی جڑے بیٹیاں دی وجہ تو پریشان انہاں دیاں پریشانیاں دور فرما اے میرے اللہ جی جڑے بے اولاد نے اللہ جی انہاں نے اولاد عطا فرما اللہ جی جنہاں پہنا کوئی ویر کوئی نہیں انہاں پہنا نو نیک ویر عطا فرما اللہ جی جڑے کاروبار دی وجہ تو پریشانی اللہ انہاں دیاں پریشانیاں دور فرما اے میرے اللہ جی بڑے گنہگار بڑے خطاکار بڑے پاپیاں اللہ جی کل جدو قیامت دا دن ہونا ہے کسے نے کسے دا ساتھ نہیں دینا اللہ جنہاں نو سچے ہاتھ اندر جنت دیاں ٹکٹاں ملنیاں نے اے میرے اللہ جی سن گنہگاراں نو انہاں دے اندر شامل فرما اے میرے اللہ جی تواڈی عزت دا واسطہ دے تواڈی رحمت دا واسطہ دے تواڈی کبریائی تے الوہیت دا واسطہ دے تواڈی وحدانیت دا واسطہ دے تواڈے خوبصورت چہرے دا واسطہ دے اے میرے اللہ جی منگڑ دا طریقہ نہیں آ رہا کہ میں منگا تے کیڑے انداز نال منگنا تے جی منگا اللہ جی تیرے گنہگار بندے روزے دے نال نے اللہ تیرا قرآن سنے تیرے نبی دا فرمان سنے آئے اے میرے اللہ جی سارے جتنے قرآن ہے اللہ معاف کر کے انہاں گناہاں نو نیکیاں دے اندر تبدیل فرما اے میرے اللہ جی اے میرے اللہ جی اے میرے سونے رحمان جی تواڈا نام کتنا پیارا ہے اللہ جی کے نام اللہ جی کلیجے ٹھنڈ پہ جاندی ہے اللہ جی سانو رمضان دے اندر روزے رکھ کے زیادہ تو زیادہ قرآن دیاں تلاوتاں دی توفیق عطا فرما اے میرے اللہ جی سانو رات نو اٹھ کے اپنے اللہ جی رات نو اٹھ کے تیرے کولوں اپنے گناہاں دیاں معافیاں منگن دی توفیق عطا فرما اللہ جی پتہ نہیں کتنے زندگی مک جائے اللہ جی اے میرے اللہ جی پتہ نہیں کتنے زندگی دے سال مک جانے میں اے میرے اللہ جی پتہ نہیں کتنے ملک الموت نے آ جانا اللہ جی سننے اتنے بندہ کھڑا سی تھوڑی دیر بعد پتہ چل رہا موت آ گئی ہے اللہ جی جدو کفن کے اندر لپیٹ دینا تے یار نے کہنا ہے آ کے اپنے سجن دا چہرہ تے ویکھ لو اس تو بعد تواڈے یار میں تانوں نظر نہیں آنا اے میرے اللہ جی تواڈی عزت دا واسطہ جے اے میرے اللہ جی بڑی
اللہ جی بڑی خطا کارا اے میرے اللہ تیری رحمت دا واسطہ اللہ جتنے بندے آئے بھی اللہ سب سارے معاف فرما دے اے میرے اللہ جی میں نو تے منگن دا طریقہ بھی نہیں آ رہا میں کیویں منگا اللہ جی انہیں قرآن تیرے بندے دیاں پڑھا بچیاں پڑھیاں نے گناہاں دے نال ڈھیر لگے پہنے تے تو کہنا اللہ تک نہ تو من رحمت اللہ میری رحمت تو بھی نہ ہویا دے میرے اللہ جی میری ماں چلے گئی ہے اللہ جی کسے جانے کا چلے گیا ہے کسے دی پہن چلے گی کسے نابو چلا گیا ہے میرے اللہ جی اگفتاری میں وقت دسترخوان تے سانو اچھے دے نظر نہیں آتے جنہیں پچھلے رمضانہ دے اندر سن میرے عمال کا سندھی رضا تے راضیاں میرے عمال کا تیری رحمت دا واسطہ ہی میرے عمال کا تیری عزت دا واسطہ ہی معاف کر دے آمین اللہ تیری رحمت دا واسطہ اے میرے ربا اے میرے ربا اللہ تیری رحمت دا واسطہ ہی اللہ سارے گناہاں نوں معاف کر کے تے نیکیاں بنا دے رب اغفر لی ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين